آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت با سعادت ہوئی اور سیدہ آمنہ سلام اللہ علیہا آپ فرماندیاں نے کہ اچانک ایک ہوا دا ٹکڑا آیا، ایک بدل دا ٹکڑا آیا اور اس نے آ کے تے میرے لال نو اپنے دامن وچ لے لیا اور میرا لال میری نظراں تو اوجھل ہو گیا۔ آپ کہندیاں نے میں گھبرا جانی ہاں، میں ڈر جانی ہاں، لیکن ہاتف دے وچوں آواز آ رہی ہے کہ یہ جو آمینہ کا لال آیا ہے اس کو مشرق کی بھی سیر کراؤ، اسے مغرب کی بھی سیر کراؤ، اسے شمال و جنوب کی سیر کراؤ، عرش و فرش کی اسے سیر کرائی جائے اور زمانے کو بتایا جائے دنیا والوں کوئی عام نہیں آیا، دو جگ کا تاجدار آ گیا ہے، دو جگ کا شہنشاہ آ گیا ہے۔ حضرت عبدالمطلب نو اطلاع ملی کہ آپ دا پوترا دنیا تے آ گیا ہے تے حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ نو میرے آقا دے دادا جان نو چاہ چڑھ گیا یارو، دادے نو چاہ او دو چڑھ دائے جدو دے گھر دے اندر پوتر آیا جائے، او دے گھر دے اندر او دی اولاد او دی نسل جاری ہو جاوے، او دو تے چاہ زیادہ ہی چڑھ دائے جدو آن والا حسین بھی ہووے محجبین بھی ہووے تے پھر لاڈلے عبداللہ مرحوم دا پتر آ جاوے۔ حضرت عبدالمطلب اکھاں وچ اتھرو لے کے خوشی دے سیدہ آمنہ دی کلی والے آئے نے، اللہ اکبر، ہجے دروازے دے اندر قدم رکھیا کہ میں جا کے اپنے پوترے نو اٹھاواں گا، او دے لب چماں گا، او دے نال پیار کراں گا، اپنے عبداللہ دی نشانی دے نال محبت کراں گا۔ حضرت عبدالمطلب کہندے نے ہجے میں کمرے دے اندر قدم نہیں رکھیا، اچانک میرے سینے تے کسی نے ہاتھ رکھ کے مینوں پیچھے دھکیل دیتا ہے، مینوں پیچھے دھکیلیا تے آواز آئی ہے اے عبدالمطلب ذرا ٹھہر جاؤ، تسی پھر ویندے رہیا جے، اے جڑا آیا نا اے دی شان وے، پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے۔ اللہ اکبر، آسمان تو فوجاں دیاں فوجاں قدسیاں دیاں آئیاں نے، اوراں دیاں آئیاں نے، زیارت ہو رہی ہے۔ اللہ اکبر، سیدہ آمنہ آپ فرماندیاں نے میں اپنے پتر نو پا کے میں مسرور ہو گئی ہاں، میں اپنے پتر نو تک کے میں خوش ہو جانی ہاں، لیکن پھر جدو خیال ہوندا ہے میرا پتر یتیم بن کے آیا ہے، میرے پتر دے سر تے باپ دا سایہ کوئی نہیں۔ اللہ اکبر یارو، کسے بیوہ کولوں پوچھو اولاد دی یتیمی دا غم کی ہوندا ہے۔ سیدہ آمنہ رو کے اپنے آپ نو مخاطب کر کے کہندیاں نے نی آمنہ تیرا لال بڑا ہی حسینے بڑا ہی جمیلے، پر دکھیں وے اے باپ دا سایہ کوئی نہیں۔ جدوں لوگی اپنے اپنے پتران نو اٹھا کے سیر کران گے، میرا لال میرے لال دے دل تے کی گزرے گی؟ جدوں باپ اپنے پتران نو کھڈونے لے کے دین گے، میرے لال دے دل تے کی گزرے گی؟ جدوں لوکاں دے بچے اپنے باپ نو ابو ابو پکارن گے، میرے لال دے دل تے کی گزرے گی؟ جدو سیدہ آمنہ دے دل دے اندر اے دکھ کیفیت آئیے، آواز آئیے آمنہ رونا
بابا پکارن گے، ابو ابو پکارن گے۔ فرمایا میں اس لال دی اے شان بنائیے، ایک کائنات نو احد احد سنائے گا، ایک کائنات نو احد احد سنائے گا، ایک کائنات نو میرے نام دا ایک پرچار کرے گا۔ فرمایا یا مینا رونا ایک کھلونے دا ذکر نہ کریں۔ فرمایا آمینہ دنیا والے اے مٹی دے کھڈونیاں دے نال کھیڈن گے، دنیا والے چاندی دے کھڈونیاں دے نال کھیڈن گے، لیکن جدو تیرے لال نو کھڈونے دی لوڑ پوے گی، میں آسمان دا چن کھڈونا بنا دیواں، میں آسمان دا چن کھڈونا بنا دیواں گا۔ اے آمینہ فکر نہ کریں، اے آمینہ غم نہ کریں۔ اے باپ اپنے پترانو کوئی سیر کرائے گا، طائف دی سیر کرائے گا، کوئی اپنے پترانو اے کسے ملک دی، کسے شہر دی، کسے علاقے، کسے بستی دی سیر کرائے گا۔ آمینہ تیرے نال وعدہ ہے وے، جدو تیرا پتر دکھی ہوئے گا، میں آسمانہ دے بوے کھول کے عرش دے بلا کے سیرا کرا دے۔ میں محبوب اللہ اکبر، ذرا گج وج کے محبت نہ لاکھو بھی حق شاریہ سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، یاسین کی آمد، طٰہٰ کی آمد، حبیب کی آمد، مرحبا محمد کی آمد، المدثر کی آمد، الحمد کی آمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، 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 نعرہ غوثیہ۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم شام نہ لائے، یتیم نے در یتیم بن کے آئے، یتیمہ دا آسرا بن کے آئے، یتیمہ دا سہارا بن کے آئے، تو یتیمہ نے بھی سر چک لے، یتیم مسکرا پے اور غریب مسکین مسکرا کے ایک دوسرے نو گلے لا کے کہندے سن ہن فکر دے دن مک گئے نے، ہن ساڈا راکھا آ گیا ہے، ہن ساڈا رکھوالا آ گیا۔ آمینہ سلام اللہ علیہا نو لال ملیا، جگ تے رونقاں آ گئیاں، رب نے پتر تقسیم کیتے، پتر تقسیم کیتے۔ او معاشرہ او سی کہ جڑا تیاں دی ولادت تے غم مناندا سی اور دکھی ہوندا سی۔ رب ذوالجلال فرمایا کہ اے دکھی ہوندے نے اور میں سکھاں والا محبوب بھیجے۔ فرمایا کوئی محبوب دی آمد دے دن اور اس سال کوئی دکھی نہ ہوئے، کوئی روے نہ۔ فرمایا اسی سب ماما نو پتر عطا کرنے ہیں۔ رب ذوالجلال نے محبوب دی آمد تے کیسے جشن منائے، اور پھر حضرت جبریل امین نے ایک جھنڈا مشرق تے لایا، ایک مغرب تے لایا، ایک کعبے دی چھت تے لایا، کعبے دی چھت تے لایا، اور میرے آقا کریم آپ دی جلوہ گری ہوئی۔ اللہ اکبر۔ او معاشرہ ایسا سی کہ او لوگ مکے دی گرمی تے شدت تو بچان واسطے اپنے بچیاں نو مضافات دے اندر ٹھنڈے علاقیاں دے اندر بھیجتے سن تاکہ بچیاں دی پرورش اچھی ہوئے اور صحت بخش فضا دے اندر انہاں دی پرورش ہوئے تاکہ انہاں دی صحت اچھی ہو جائے۔ تو دائیاں ہوندیاں سن مکے دے اندر مضافات تو قبیلیاں تو او دور ایسا سی کہ سات قبیلے تو چند دائیاں ٹریاں انہاں دنہ دے اندر
قبیلہ سعد دے اندر قحط پیا سی، لوکی خشک پتے کھا کے گزارا کرتے سن، جانور بیمار تے لاغر ہو چکے سن، بارش نہیں ہو رہی، دائیاں ٹریاں مکے ول کہ چلو امیراں دے بچے لے آئیے، چودھریاں دے بچے لے آئیے اور انہاں دا معاوضہ ملے گا تے ساڈا گزارا ہو جائے گا۔ انہاں دے اندر ایک غریبنی، ایک دائی جدا نام حلیمہ مائی، آپ کہندیاں نے کہ میری حالت ایسی، میرے گھر دے اندر دیوا جلان واسطے تیل بھی نہیں سی، اندھیرے دے اندر گزارا کرنیاں، میری ایک اونٹنی ہے جدی لت ٹوٹ گئی سی اور انتہائی لاغر سی، اور میرا شوہر بھی بیمار، میں آپ کمزور تے نحیف و نزار ہو گئی، مینوں اللہ نے پتر بھی عطا کیتا مگر میری صحت اجازت ہی نہیں دیندی میں اپنے پتر دی پرورش کر سکاں۔ آپ کہندیاں نے اے غریبنی تے مسکیننی دے حال سن، تے جدو دائیاں ٹریاں تے میرے گھر دے قریب تو گزریاں کہندیاں نے حلیمہ چل ٹر مکے چلیاں ماں، کوئی بچے لے آواں گیاں گزارا ہو جائے گا، تے حلیمہ جے جانے تے ٹر۔ حضرت حلیمہ کہندیاں نے میں اپنے شوہر تے اپنے پتر عبداللہ نو گودی چٹھایا، اپنے شوہر نو نال لیا اور ایک اونٹنی تے اور ایک روایت دے مطابق ایک گدی بھی نال ہے اور ایک قافلہ دائیاں دے نال ٹریا۔ آپ کہندیاں نے میری اونٹنی دی لت ٹوٹی ہوئی سی اور وہ کدی چل دیئے، کدے رک دیئے، کدے اٹھ دیئے، کدی بہن دیئے۔ دوسریاں دائیاں تیزی دے نال چل دیاں نے، جدو میں پیچھے رہ جانیاں تے او دائیاں رک دیاں نے، ٹھہر دیاں نے، مینوں نال ملان دیاں نے، میریاں سہیلیاں مینوں نال لے کے ٹر دیاں نے۔ تھوڑی دیر تو بعد میری اونٹنی پھر بہ جاندی ہے، میں اپنے مقدراں تے پیرونی ہاں، میں اپنے نصیباں تے پیرونی ہاں۔ آخر 2-3 مرتبہ ایسا ہویا انہاں دائیاں نے نال ملایا، لیکن پھر کہن لگیاں نہیں چلو اسی چلیے، حلیمہ آپ ہی آ جائے گی۔ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا آپ کہندیاں نے دائیاں مینوں چھڑ کے چلیاں جاندیاں نے، میں اپنے بختاں تے پیرونی ہاں، تھرو پی وگانی ہاں، اپنے مقدراں تے پیرونی ہاں۔ ایک مسکینہ سواری بھی بیمار ہے، میرا بچہ بھی بیمار ہے، میرا شوہر بھی بیمار ہے۔ آپ کہندیاں نے منزلاں تے منزلاں طے کر دیاں، کدی میں بیٹھنی ہاں، کدی اٹھنی ہاں، کدی سواری چل دیے، کدے رک دیے، کدے بیٹھ دیے۔ آپ کہندیاں نے اسی بڑا سفر کر دیا ہویا، میں بڑا لیٹ ہو جانی ہاں۔ آپ کہندیاں نے جدو میں مکے شہر دے اندر داخل ہوئیاں کی تکنیاں او میریاں سہیلیاں او دائیاں اپنی گود دے اندر اے امیراں دے بچے لے کے، چودھریاں دے بچے لے کے، اے وزیراں دے بچے لے کے خوشی دے گیت گاندیاں ٹردیاں جاندیاں نے، مکے تو باہر پیاں نکل دیاں نے۔ آپ کہندیاں نے میں نہ لیٹ ہو جانی ہاں، وہ جا رہی نے، میں مکے وچ آ رہی ہاں، میرا دل اوتھے ہی ٹوٹ گیا کہ امیراں دے بچے تے اے لے گئیاں ہون گیاں، میرے واسطے کو بچہ بچیا ہے کہ نہیں بچیا؟ ایک دائی کہندی ہے حلیمہ سارے بچے اسی لے آئیاں ماں، ایک یتیم رہ گیا ہے، او دے سر تے باپ دا سایہ کوئی نہیں۔ اے حلیمہ تو بڑی دیر کر دیتی ہے۔ سیدہ حلیمہ کہندیاں نے رات دا پہرے میں اپنے شوہر نو لے کے اپنی سواری
نو لے کے میں حرم کعبہ دے اندر آ کے بہ جانی ہاں تے کعبے دا غلاف پھڑ کے کعبے والے دے نال گلاں کرنیاں عرض کرنیاں مولا غریبنیاں میں مسکین ہاں بڑی دوروں آئی ہاں بڑا مولا تیرا سہارا تیرا آسرا اور تیرے کرم دی خیر لین آئی ہاں اے مولا بڑا سفر کر کے آئی ہاں میں بیمار ہاں میرا بچہ بیمار ہے میرا شوہر بیمار ہے میری اونٹنی بیمار ہے میرے پلے کچھ نہیں رات دا پہرے سیدہ حلیمہ کہندیاں نے میں عرض کی تھی مولا تیرے خزانیاں دے اندر کمی کوئی نہیں اے مالک بحر و بر مینوں تیری رحمت تے امید بڑی ہے عرشاں والے میں بہتا نہیں منگ دی میں خزانے نہیں منگ دی میں سونے تے چاندی دے انبار نہیں منگ دی اے مولا میں تیرے کولوں تیری رحمت دا ایک قطرہ منگنی مولا مینوں اپنی رحمت دے قطرے دے نال سیراب کر دے اتوں آواز آئی اے حلیمہ تو رو رو کے اے رحمت دا ایک قطرہ پہ منگنی ہے حلیمہ جائے اساں ایک قطرہ نہیں دو جگ دی رحمت تیری چولی وچ پا دیتی ایک قطرہ نہیں حلیمہ دوواں جہانہ دی رحمت اسا تیری چولی دے اندر پا دیتی ہے آپ کہندیاں نے پچھلی رات دا پہر پہ گزر دے میں کعبے دے نال ٹیک لگا کے تے کعبے والے نو اپنے دکھ درد سنا رہی ہیں تے اچانک حرم دے اندر ایک خوش شکل ایک نورانی صورت والا بابا آیا تے آ کے نا تے بڑی مٹھی جی ایک صدا دیتی کوئی دائی ہے اچھی سبحان اللہ تسی بھی محبت نال ایک مٹھی جی سبحان اللہ دی صدا بلند کرو رات دا پچھلا پہر تے کوئی دائی لبن آیا ہے آئے ہائے یارو اے فیصلے اتوں ہوندے نے میرے نبی دی ولادت تو لے کے آمد تو لے کے میرے نبی دے وصال با کمال تک ایک ایک لمحہ ایک ایک ساعت رب نے اس طرح مقرر فرما دیتی کہ سونیاں اسی تے انہاں روڑیاں دیاں میں قسماں چکیاں نے جتھوں تو لنگ کے جانا ہے سبحان اللہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی ولادت ہو چکی ہے حلیمہ آئی ہے ایک بڑھا جا بابا نورانی صورت ہے اور لباس بڑا با کمال ہے لباس تو انج لگدا ہے جی میں مکے دا چودھری ہے چہرے تو انج لگدا ہے جی میں کعبے دا حاجی تے متولی ہے نورانی صورت ہے اور سر تے دستار ہے تے بولی بڑی مٹھی ہے آ کے صدا دیتی کوئی دائی ہے سیدہ حلیمہ کہندیاں نے میں جلدی دے نال دوڑ کے بابے دے قریب گئی کہنیاں میں حلیمہ ماں سعد قبیلے تو آئیاں تے بچہ ہی لین آئیاں اللہ اکبر تے عرب والے بڑے علم پسند سن انہوں زبان دے اندر بڑی مہارت حاصل سی فصاحت و بلاغت دے وہ بڑے پیکر سن وہ بابے نے یہ سنیا کہنے لگا نام کی یہ کہنے لگی حلیمہ بابا سوچ کے کہندا ہے حلیمہ حلم چوں نکلے ہے کیڑے قبیلے تو آئی ہیں سعد قبیلے تو سعد قبیلے تو آئی ہیں حلیمہ سعدیاں ہیں
سعد قبیلے تو آئی ہیں تے سعد نیک بخت نو کہندے نے، یہ بھی لفظ چنگا ہے تے لگدا ہے کہ گل بن جانی ہے۔ کیوں اے جڑا آیا ہے، جڑی ہستی آئی ہے، ہر محدثین کہندے نے کہ ہر دائی آئی سیدہ آمینہ دے کر محبوب نو دیکھیا تے واپس چلی گئی۔ کچھ نے لکھیا عقل والا تے اے لکھیا کہ وہ یتیم چھڑ کے ٹر گئیاں، لیکن عاشق آندے نے کہ جدوں وہ محبوب دے سامنے آئیاں نا تے میرے نبی نے انہاں نو پسند ہی نہیں کیتا۔ میرے محبوب نو پتہ سی کہ پیچھے ایک غریبنی آ رہی ہے، پیچھے ایک مسکیننی آ رہی ہے۔ عزیزان من مختصر کرنا، حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ ایک کعبے دے اندر آ کے صدا دیں نے کو دائی ہے وے۔ سیدہ حلیمہ کہندیاں نے میں دائیاں قبیلے سعد تو آئیاں، نام حلیمہ حضرت عبد المطلب آپ کہندے نے اے حلیمہ رب نے مینوں پوترا عطا کیتا ہے، آ میں تینوں دکھاواں۔ سیدہ حلیمہ کہندیاں نے میں اس بابے دے نال ٹردی جانی ہاں، چلدی میں سیدہ آمینہ دے جدوں گھر دے قریب پہنچیاں، رستے دے اندر میں سوچ دی جانی ہاں میں بڑا مال منگاں گی، اے وڈیرا چودھری لگدا ہے، کعبے دا متولی ہے، اے قریش دا سردار ہے، میں بڑا انعام منگاں گی، میں بڑا معاوضہ منگاں گی۔ آپ کہندیاں نے حضرت عبد المطلب آپ جدو گھر دے اندر داخل ہوئے نے میں بھی پیچھے گھر دے اندر داخل ہوئیاں، کی ویکھیا رات دا پہرے مگر آمینہ دا بیڑا نور نال بھریا ہویا، آمینہ دا بیڑا نور نال بھرپور ہے۔ میں سوچی پہ جانی ہاں اینا چانن کا دائے، میں کدے سجے تک نہیں ہاں کدے کھبے، او دیوا او لاٹ او چراغ پہ تلاش کرنی ہاں، اتنا نور اتنا چانن کتھوں آیا ہے۔ پھر میری حیرانگی دی انتہا نہ رہی، کوئی دیوا نہیں، کوئی بتی نہیں، کوئی لاٹ نہیں، کوئی چراغ نہیں پہ بلدا، پنگوڑے دے اندر ایک ننا جا وجود آرام پہ کردا ہے، سارا نور اس پنگوڑے دے وچوں پیا نکلدا ہے۔ اللہ اکبر، سارا ہی نور اس پنگوڑے دے وچوں نکل کے ماحول نو منور پیا کردا ہے، ماحول نو معطر پیا کردا ہے۔ سیدہ حلیمہ سیدہ آمینہ نو سلام کر دیا نے، سیدہ آمینہ نے سینے لایا، مسکرا کے تکیا، اے حلیمہ آ میں تینوں تیرا لال دکھاواں، آ میں تینوں او ماہ کمال دکھاواں۔ سیدہ حلیمہ آپ کہندیاں نے میرے ہتھاں دے اتے سیدہ آمینہ نے او نورانی وجود رکھیا۔ میرے آقا کریم آپ ایک سبز رنگ دے کمبل دے اندر آپ دا وجود لپٹیا ہویا ہے، آپ دا وجود لپٹیا ہویا ہے۔ آپ کہندیاں نے ہن میرے دل دے اندر خواہش ہے میں جلدی کپڑا ہٹاواں، آمینہ دا لال ویکھاں، مینوں پسند آوے کہ نہ آوے۔ دل دے اندر ایک خیال لے کے جلدی میرے محبوب دے چہرے تو جدو کپڑا ہٹایا، خدا دی قسم سیدہ حلیمہ کہندیاں نے میری پہلی نظر جدو والضحیٰ دے چہرے تے پئی، واللیل دی زلف تے پئی، مازاغ دے کجلے تے پئی، علم نشرہ دے سینے تے پئی، میں قربان ہو گئی، میں فدا ہو گئی۔ اگے تے میں آندی ساں اور لال مینوں پسند آوے کہ نہ آوے، ہن میں دل پھڑ کے بہ گئی تے آنیاں آمینہ تیرا لال میں ہی لے کے جانا،
تیرا لال میں لے کے جانا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدہ حلیمہ سلام اللہ علیہا آپ کہندیاں نے میں 3 دن سیدہ آمینہ دے گھر دے اندر قیام کیتا۔ 3 دن آپ نے سیدہ آمینہ دے گھر دے اندر قیام کیتا تے جدوں جدوں سیدہ حلیمہ نے گودی چکیا نا محبوب نو تے ایک روایت میں پڑھی کہ جدوں پہلی باری گودی چکیا تے میرے محبوب نے انج اکھ کھول کے سیدہ حلیمہ ول تکیا تے حلیمہ نے مصطفیٰ ول تکیا تے میرے محبوب دے لباں تے تبسم آ گیا تے زبان حال نال فرمایا حلیمہ آ گئی ہیں، حلیمہ آ گئی ہیں۔ گودی چکیا حلیمہ نے، گودی چکیا حلیمہ نے، گودی چکیا حلیمہ نے، سونے دا نام سن کے سر چک لے یتیماں نے، سونے دا نام سن کے سر چک لے یتیماں نے۔ 3 دن تو بعد میرے آقا نو لے کے نا گود وچ تے ماں نے کیویں دکھی دل دے نال رخصت کیتا ہوئے گا، مگر قدرت دی منشا ایسی۔ اللہ اکبر۔ سیدہ حلیمہ لے کے نکلیاں کعبے دی گلی چوں نکل کے، جدوں آپ محدث ابن جوزی نے دسیا کہ جدوں سیدہ حلیمہ گود وچ لے کے محبوب نو آپ اپنی سواری دے قریب آئیاں نے تے سواری او جڑی اٹھ نہیں سی سکدی، چھال مار کے اٹھی، چھال مار کے اٹھی، سامنے کعبہ ہے۔ محبوب نو آندیاں تک کے ڈاچی نے کعبے ال 3 سجدے کیتے، سجدے کیتے۔ یارو ڈاچی نو پتہ چل گیا کہ اے جڑا پیا آندا ہے نا ایک کعبے نو قبلہ بنانا آیا ہے۔ اور ڈاچی نو پتہ چل گیا کہ سجدہ کدھر کرنا ہے تے جیڑی ماں دی گود وچ آیا اس ماں نو نہ پتہ ہوئے گا کہ رب کون ہے تے رب دا رسول کون ہے تے ایمان کیے تے توحید کیے۔ یارو جیڑی اونٹنی تے میرا نبی سوار ہو جائے او کعبے نو سجدے کر دیے تے پھر مننا پے گا جس گود وچ محبوب آیا او ماں بھی ایمان والی تے او دا باپ بھی ایمان والا۔ اور سیدہ حلیمہ دیکھو پتر دا نام عبداللہ، سیدہ حلیمہ دے پتر دا نام عبداللہ تے عبداللہ مشرکاں دے نام نہیں ہوندے۔ پتہ لگا حلیمہ بھی ایمان والی۔ اللہ اکبر۔ کعبے دے قریب تو جدو سواری تے جدو بیٹھے، سواری تے بیٹھے حضرت حارث آپ دے شوہر محبوب نو گود وچ لے کے بیٹھے اور سواری اٹھ دی نہیں۔ کیوں کہ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ کہندیاں نے محبوب نو کنڈ ہو رہی سی اور سواری جان دی سی احترام مصطفیٰ کیے، ادب مصطفیٰ کیے تے پھر آپ کہندیاں نے کہ سواری تے اگے لے کے محبوب نو میں بیٹھی تے پھر سواری چلی ہے۔ اللہ اکبر۔ آپ کعبے دے قریب تو گزریاں۔ حضرت قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری دے اندر ایک بڑی خوبصورت بات لکھ دے نے۔ آپ کہندے نے کہ جدو سیدہ حلیمہ کعبے دے قریب تو گزری سواری تے لے کے دل وچ خیال آیا جاندیاں جاندیاں کعبے دا چکر لگا لواں، کعبے دا طواف کر لواں، نالے شکر منا لواں، اس مالک دا شکر ادا کراں۔ اللہ اکبر۔ آپ کہندیاں نے میں
کعبے دا چکر لگایا تے جدو حجر اسود دے قریب آئی سوچیا کہ جاندیاں جاندیاں میں اپنے لال نو نا حجر اسود دا بوسہ دعا لواں تاکہ حجر اسود دیاں برکتاں میرے لال نو مل جاون، لیکن حجر اسود دے کول راشے آپ کہندی ہیں میں ذرا دور ٹھہر جانی ہاں کہ رش ذرا کٹ ہو جائے پھر میں آگے جاواں گی۔ حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا آپ کہندیاں نے میں ذرا دور ٹھہر جانی ہاں، ذرا دور ٹھہر جانی ہاں، انتظار پہ کرنی ہاں، لوکی جدوں آپ ہٹن گے میں مصطفیٰ کریم نو بوسہ دیواں گی۔ آپ کہندیاں نے میں چند قدم دور کھڑی ہاں، اچانک میں کی ویکھیا حجر اسود دے اندر حرکت پیدا ہوئی ہے، حجر اسود دے اندر حرکت پیدا ہوئی، حجر اسود اپنی جگہ تو نکل کے آ کے میرے نبی دے لباں دے نال لگ گیا، میرے نبی دے لباں دے نال لگ گیا، اور میرے نبی دے رخسار دے نال کدی لگدا ہے، لگ کے واپس جا کے اپنی جگہ تے اے چلا جاندا ہے۔ آپ کہندیاں نے میں حیران ہو جانی ہاں، حجر اسود زمانے نو اے پیغام پیا دیندا ہے، او دنیا والیو تہاڈا حج مینوں چم کے ہوندا ہے، میرا حج محمد نو چم کے ہوندا۔ ہمارے شان دے نال سیدہ حلیمہ کہندیاں نے میں اپنے مقدرہ تے ہن ناز کر دی، میں سرکار دے معجزے پی تکنی ہاں، میں سونے دیاں شاناں پی تکنی ہاں، میں اپنی اونٹنی تے سوار اونٹنی جڑی چل دی نہیں سی، کدے چل دی کدی بہندی ہے، لیکن جدوں ہن محبوب نو لے کے ٹری ہاں اونٹنی اتنی تیزی دے نال چلی ہے، ہوا دے نال گلاں کر دی جاندی ہے تے نالے محبت دے نال نبی دی آمد دے جشن منائے جا رہے نے، تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ دی محبت دے ترانے پڑھ دی جاندی ہے، جھوم دی جاندی ہے، ہواواں بھی مسکرا رہیاں نے، فضاواں بھی گیت گا رہیاں نے، اللہ اکبر۔ سیدہ حلیمہ آپ کہندیاں نے اس سواری اتنی تیزی دے نال نکلی ہے، او جیڑیاں دائیاں میرے تو پہلے چلیاں گئیاں نے ہجی او گھر پہنچیاں نہیں، میں اونا نو کراس پہ کرنی ہاں، میں اونا تو اگے پہ نکلنی ہاں۔ اللہ اکبر۔ دائیاں آواز دے کے کہندیاں نے اے حلیمہ اے ڈاچی کتھوں لے کے آئی ہیں؟ سیدہ حلیمہ کہندیاں نے اے سہیلیو میں کوئی سواری بدلی نہیں، میں کوئی سواری تبدیل نہیں کی تھی، سواری ہووے بس فقط اتنی بات ہے سوار بدل گیا ہے، سواری ہووے میں سوار لے کے آئی ہاں۔ اللہ اکبر۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ سعد قبیلے دے اندر پہنچے، او وقت قحط دا عالم سی، سبزہ دور دور تک نہیں سی، دوسرے لوگ جدو اپنیاں بکریاں نو لے کے جاندے نے اور رات نو بھکھیاں ہوندیاں نے، لیکن ہن جدو حلیمہ دیاں بکریاں جاندیاں نے نا تے رج کے ہوندیاں نے، تے قبیلے والے اپنے بچیاں نو کہندے نے حلیمہ دیاں بکریاں رج کے ہوندیاں نے، تسی اوتھے چاریا کرو کہ جتھے حلیمہ دیاں بکریاں چار دیاں نے۔ وہ بچے کہندے نے کہ ساڑیاں بکریاں بھی اوتھے جاندیاں نے، لیکن پتہ نہیں جدوں حلیمہ دیاں بکریاں زمین ال منہ کر دیاں نے تے سبزہ پتہ نہیں کتھوں نکل آندا ہے، سبزہ کتھوں نکل آندا ہے۔ اور پھر ایک روایت دے مطابق سارا قبیلہ سرسبز و شاداب ہو گیا، بارش ہوئی اور قحط دور ہو گیا اور خوشحالی آ گئی۔ تے سیدہ حلیمہ آپ اپنے بخت ویکھ ویکھ کے رب دا شکر کر دیاں نے، اگے کدے حلیمہ دے گھروں پانی نہیں سی ملدا، ہن دودھ ختم ہی نہیں ہوندا، ہن دودھ ختم ہی نہیں ہوندا۔ وہ کہندے نے کہ
کدے کسی نو ضرورت پینی دودھ ختم ہو جانا انہاں کہنا جاؤ حلیمہ دی کلی دے اندر اتھوں دودھ ختم نہیں جی ہوندا تے رات دا پہر ہونا تے حلیمہ دی کلی نے نور علا نور ہونا اور روشنی نکل نکل کے اس نے پورے قبیلے نو منور کرنا۔ ایک دن سہیلیاں رات دا پہر کٹھیاں ہو کے آ گئیاں تے آ کے کہندیاں نے حلیمہ بڑی امیر ہو گئی ہیں، حلیمہ بڑی امیر ہو گئی ہیں، اینا تیل کتھوں لین دئی، اتنا گھی کتھوں لین دئی کہ ساری رات تیرے گھر دیوا نہیں بجھدا۔ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا آپ انہاں دا ہاتھ پکڑ کے اندر لے جاندیاں نے تے میرے نبی دے اے پنگوڑے دے کول لے جا کے کھڑیاں کر کے کہندیاں نے نسیو میں کوئی دیوا نہیں بال دی، میں کوئی تیل نہیں بال دی، جدوں دا آمینہ دا لال آیا ہے میں دیوا بال دی نہیں، اے جڑا چاننے سارا مصطفیٰ دا چاننے۔ یہ تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے وجود دا نور ہے تو پتہ چلیا۔ رب ذوالجلال نے فرمایا قد جاءکم من اللہ نور، تحقیق آ گیا تہاڈے کول اللہ والوں ایک شان والا نور۔ تو عزیزان من میرا نبی آیا رحمت دا پیکر بن کے، میرا نبی آیا کرم دے خزانے لٹان آیا، میرا محبوب آیا زمانے نو دسن آیا کہ دنیا والے ہو اپنی ذات تو کسی نو دکھ نہ دے آجے، سکھ نہیں دے سکتے تے دکھ بھی نہ دے آجے، اور اگر دے سکو تے زمانے نو اپنی ذات تو سکھ ضرور دیا کرو، اپنی ذات تو کسی نو فائدہ ضرور دیا کرو۔ اسی اس نبی دے امتیاں کہ جڑا رحمت للعالمین بن کے آئے، رحمت للعالمین بن کے آیا۔ میرے محبوب آئے تے ہزاراں سال دیاں لڑائیاں کرنے والے خون خار میرے نبی دی رحمت دی چھاں تھلے آئے تے ایک دوسرے دے پائی بن گئے۔ تو عزیزان من سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ محبوب نو لے کے، محبوب دی ظاہرن تے حلیمہ پرورش بھی کر دیے لیکن باطنن حلیمہ جان دیے کہ مینو مصطفیٰ پہ پال دینے، مینو محبوب پہ میری پرورش کر دینے، میرے بچیاں دی پرورش پہ کر دینے۔ تو عزیزان من سانو اے درس ملیا، سانو اے سبق ملیا کہ اسی زمانے تے اس انداز نال زندگی گزاریے، اس رنگ نال زندگی گزاریے کہ ساڈے وجود تو ہر کسی نو سکھ ملے، ساڈے وجود تو ہر کسی نو خوشی ملے، ساڈے وجود تو ہر کسی نو راحت ملے۔ میرے آقا کریم نے فرمایا کہ من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا مسلمان دی شان ہی ہے نہ او زبان تو کسی نو تکلیف دیندا ہے نہ او ہاتھ تو کسی نو تکلیف دیندا ہے۔ فرمایا زمانے تے انج دا بن کے رہو کہ دنیا دے وچ رکھ فقیرہ ایسا بین کھلون تو ہوویں تے ہسے دنیا نہ ہوویں تے رون۔